اعلی حضرت امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ نے لکھا ہے. بس آخری گل سنا کے مہر لا کے اپنے موضوع کی اجازت چاہنا. اعلی حضرت امام اہل سنت سرکار نے لکھا ہے ایک قاری قرآن دے نے سنیا ایک اللہ والا وسدا ہے فلاں پنڈ دے اندر قاری قرآن دا گیا زیارت کرن دی خاطر صبح دی نماز اللہ والے دے پیچھے پڑھی. اللہ والے نے قرآن میں پڑھیا جویں حضرت صاحب نے پڑھیا ہے اسی طرح قرآن پڑھیا. قاری پیچھوں نماز پڑھ کے آخر ہے واہ یہ تے قرآن ہی سیدھا نہیں آوندا. خیر عشاء دی نماز پڑھ کے بزرگاں دے پیچھے دل وچ اعتراض کر کے سو گیا. رات نو غسل فرض ہو گیا. سویرے نہاؤن واسطے غسل کرنے واسطے پنڈاں دے اندر چھپڑ ہوندے سن پرانے. جا کے سرگی ویلے سردیاں دا موسم سی کپڑے اتار کے رکھے وڑ گیا غسل کرن دی خاطر. جس لے پڑھیا شیر آیا آن کے کپڑیاں دے اوتے شیر بیٹھ گیا. اللہ دے ولی صبح دی نماز پڑھائی ویکھیا قاری صاحب کوئی نہیں کرائی تے آپ ہی بیٹھے سن. ویکھیا قاری صاحب کوئی نہیں لبدیاں رستہ پہنچ گیا چھپڑ دے. قاری ہوری سردی پر مردے تڑف دے نے تے شیر کپڑیاں دے بیٹھا ہے. آپ جا کے اللہ دا فقیر شیر دی کنڈ دے ہاتھ مار کے فرماندا ہے اوے چلیا فقیراں دے درویشاں دے مہماناں نو نہیں ستائی دا. اٹھیا شیر نہ پھڑیا بابے اور منہ شریف پھیریا تے فرمایا کپڑے قاری جی پا لو. قاری اور کپڑے پائے باہر نکلے کپڑے پا کے قدمی ڈگ پے. آپ فرمانے نے قاری جی تساں زبان سیدھی کردے رہے ہو اساں دل سیدھا کردے رہے. اللہ